محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء احمد مجتبی پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات، آج دا اے عظیم و شان فقید المثال بابرکت خطبہ جمعۃ المبارک جو کہ جامع مسجد عثمان غنی رضی اللہ تعالی عنہ اہل حدیث دے اندر مورخہ 4 مئی 2018 دا اے خطبہ جمعۃ المبارک جس دے اندر میں اور تسی اللہ دی توفیق دے نال اس مال کے عرض و سما دے اس کار دے اندر جمع ہوئے ہیں. دعا اے کرو اللہ میری اور تہاڈی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. انتہائی
خوشی دی بات ہے کہ اس علاقے دے اندر خالصتاً توحید و سنت دا یہ جو پودا لگایا گیا ہے اور تھوڑے جے وقت دے اندر اتنا عظیم و شان اللہ دا گھر بنایا گیا ہے، میرے دل دی اتھا گہرائیاں چو دعا ہے کہ اللہ جنہ اے تیرا گھر بنایا ہے، اللہ تو انہاں دے گھر اپنی جنت اندر تعمیر فرما دے۔ حضرات، دنیا جہان دے اندر بڑے بڑے عزتہ والے، نصیبہ والے، مقدرہ والے لوگ تشریف لے آئے، جنہاں نو اللہ نے بڑیاں عزتہ حسن و جمال دے نال نوازے ہیں۔ اپنے وقت دے اندر اللہ دی توحید دا پیغام سناندے رہے اور اپنی حکمت دیاں باتاں لوکاں تک پہنچاندے رہے۔ سب تو آخر اللہ نے آمینہ دے لال اور پوری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس کائنات دے اندر مبعوث فرمایا، اور میرے مصطفیٰ اس دنیا تے آئے، بڑیاں عزتہ پا کے آئے، بڑا مقام و مرتبہ پا کے آئے، اور میرے مصطفیٰ آئے سب تو زیادہ حسین و جمیل بن کے آئے، سب تو زیادہ معجزات لے کے آئے، سب تو زیادہ کمالات لے کے آئے، سب تو زیادہ عزت لے کے آئے، سب تو زیادہ مقام لے کے آئے، اور میرے مصطفیٰ نو جیڑیاں اللہ نے عزتاں عطا کیتیاں نے، او عزتاں رب نے 1.25 نبیاں نو ہی عطا نہیں فرمائیا۔ ویکھو جیڑا وی آیا او اپنی مرضی نال بول دا کہ عرشہ والے رب نے اعلان کیتا ہے کہ جیڑا بھی بول دے اپنی مرضی نال، آمینہ دا لال بول دے عرشہ والے رب دی مرضی نال، میرے مصطفیٰ اللہ دی مرضی نال بول دے نے۔ اور آج دی اس ملاقات دے اندر جو قائد یوتھ فورس اور شہین اہل حدیث جناب حاجی فیض الرحمان صاحب دی دعوت اتے اللہ نے تواڈے جیسے نیک لوکاں دی زیارت دا موقع بخشیا ہے، میں آج دی اس ملاقات دے اندر ایک ایسا ٹاپک دینا چاہنا اور اس بات تے گفتگو کرنا چاہنا، بلکہ آج دے اس خطبہ جمعہ دے اندر کتاب و سنت دے دلائل اندر ایک دعویٰ رکھنا چاہنا، جیڑا دعویٰ شافی مسلک دے لوگ امام شافی رحمت اللہ علیہ دے بارے نہیں کر سکتے، مالکی امام مالک دے بارے نہیں کر سکتے، حنبلی امام احمد بن حنبل دے بارے نہیں کر سکتے، اور حنفی امام ابو حنیفہ دے بارے نہیں کر سکتے، رضا خانی احمد رضا دے بارے نہیں کر سکتے۔ میرا اے دعویٰ ہے کہ میرے پیغمبر علیہ السلام دی
کل عمر 63 سال ہے. بولو کنی ہے؟ بولو کنی عمر ہے؟ 63 سال. تے میرا یہ دعویٰ ہے کہ میرے پیغمبر نے پوری زندگی دے اندر کدی جھوٹ نہیں بولیا. بولو آمینہ دے لال نے کدی جھوٹ؟ اچھی بولو آمینہ دے لال نے کدی جھوٹ؟ تے اسا کدی سچ؟ کی خیال ہے؟ دعویٰ عشق مصطفیٰ ہے. دعویٰ یہی ہے کہ جیدہ کلمہ پڑھی دا او دی گل بھی منی دی ہے. اور ویکھو نا کیسا دعویٰ ہے کہ آمینہ دے لال نے 63 سال دے اندر 40 سالہ نبوت تو پہلے 23 سالہ نبوت تو بعد جاؤ میرے پیغمبر دی زندگی دا مطالعہ کر کے ویکھو. راتاں ویکھو تے بے مثال، دن ویکھو تے بے مثال، دوپہر ویکھو تے بے مثال، شام ویکھو تے بے مثال، سفر ویکھو تے بے مثال، حضر ویکھو تے بے مثال، مکے دی زندگی بے مثال، مدینے دی زندگی بے مثال. میں صدقے تے قربان جاواں مسجد دے اندر نے تے بے مثال نے، بیویاں دے گھر دے اندر نے تے بے مثال نے، بیٹیاں دے گھر اندر نے بے مثال نے، صحابہ دے نال نے بے مثال نے. اور میں ایک کیوں نہ کہا کہ میرے پیغمبر دی ولادت بھی بے مثال ہے، میرے محبوب دی وفات بھی بے مثال ہے، میرے پیغمبر دی زندگی بے مثال ہے. آج روزے دے اندر نے تے بے مثال نے. ایہو جی زندگی میرے پیغمبر نے گزاری ہے کہ میرے پیغمبر نے کسی حالت دے اندر بھی جھوٹ نہیں بولیا، بلکہ میرے مصطفیٰ جدوں بھی بولیا سچ بولیا، حق بولیا. اس واسطے جس نبی دا کلمہ پڑھیا جدو آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولیا. تے بولو مومن بھی جھوٹ ہے، اور بولو مومن نو جھوٹ ہے. اسیہ نے ساڑا کام ہی نہیں چلدا. جے جھوٹ نہ بولیے کاروبار نہیں چلدا. قرآن نے کیا یصلح لکم اعمالکم، سچ تسی بولو میں رب کہدا جے تواڈے بگڑے کام سدھے نہ کر دیا. سچیاں گلا کرو، سچ بولیا کر، جھوٹ دا سہارا نہ لیا کر. اور آئیے ذرا ایک ہوئی بات میں رکھنا چاہنا، پورے خطبہ جمعہ دے اندر بار بار کہاں گا کہ اللہ دے پیغمبر جدوں بھی بول دے سن. اچھی بولو، دیواران دی ٹو چھاڑ دیو ذرا. منع فرمایا نبی علیہ السلام نے کہ خطبے جمعہ دیواران دی ٹیک نہ لایا کرو، ٹیک گوڑے نہ پھڑ کے بیاہ کرو. اللہ دے رسول نے منع کیتا ہے. تے جدہ کلمہ پڑھی دا او دی بولو. اللہ عمل دی توفیق عطا فرمائے. بزرگاں دی خیر ہے، نوجوان کوشش کریا کرو، بالکل رب دے بوئے تے آؤ، سدھے ہو کے بیاہ کرو. آئیے ذرا بات سمجھو. بات یہ کرنی ہے کہ سونے نبی نے کدی جھوٹ نہیں بولیا، جدوں بھی بولیا سچ ہی بولیا. اے میری نہیں گل، رب دا قرآن اللہ قسم اٹھا رہے نے. سنیے ذرا قرآن دی دعوت. آواز ہوندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم. پھر کہہ دو سبحان اللہ. میں نو بار بار نہ کہنا پوے، کیونکہ یہ حدیث انج رکھو کہ جگہ دے پیر فرماندے نے جیڑا بندہ ایک وری سبحان اللہ کہندا اللہ او دے نا دا جنت اندر تازیاں کھجوراں دا درخت لا دیندا. جے تسی چاہندے ہو کہ فری درخت لگن تے سبحان اللہ کہندے جانا. سنیے ذرا آواز ہوندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. رب
رب العالمین قسم اٹھا رہے نے اللہ فرماندے نے لوگوں میرا پیغمبر وہی نال بول دا میرا نبی ادوں بول دا جدوں میں اللہ بولاواں میرا نبی سچا سچ لے کے قرآن دا دوسرا مقام آواز ہوندی ہے اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون فرمایا میرا نبی سچا سچ لے کے آیا پیغمبر دی دعوت بھی سچی ہے رب العالمین نے دو مقام تے ثابت کر دیتا کہ آمینم دلال دی ہر گل سچی ہے آؤ نا تھوڑا جا میں اگے لے چلا ایک ویلا انجایا اللہ دے پیغمبر علیہ السلام گھر دے اندر آرام فرما رہے نے آقا نے چادر لئی ہے تے اللہ نے جبریل دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے اے جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا جا میرے نبی نو جا کے اعلان کر دے اللہ کے سباب دا اعلان کرنا اللہ فرمان دے نے یا ایوہ المدثر قرآن نے اعلان کیتا ہے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر اے چادر لے کے سون والے اٹھ کے سوم دے ٹیم لنگے نے اللہ کی کرنا ہے فرمایا میری توحید دا پیغام اگے پہنچا دے اپنی رسالت دا پیغام اگے پہنچا دے اسلام نو غلبہ چاہی دائے جگان دے پیر علیہ السلام نے اج میرے آقا اٹھے نا پھر ہر پاسے آقا نے اعلان فرمایا آقا فرماندے نے کل جاء الحق وزاق الباطل ان الباطل کان زہوقا فرمایا حق آ گیا حق آیا حق آ کے رہنا دے جگان دے پیر علیہ السلام نے سب تو پہلا سٹیپ لوا جگان دے پیر نے جناب علی المرتضیٰ نو بلایا آقا فرماندے نے اے میرے پیارے علی جی سونے حکم ہوئے فرمایا مکے والے دی دعوت کرنا انہاں نو میں کو پیغام دینا چاہنا وا انج دسترخوان لگ گئے مکے والے کھانے دے دسترخوان تے آئے نے اج اپنے بھی آئے نے بیگانے بھی آئے نے اج عربی بھی نے کالے تے گورے بھی نے انہاں سارے ہم نے کھانا کھا لے آئے آقا فرماندے نے علی انہاں نو میرے سامنے لے کے آنا کوہ صفات میرے آقا کھڑے نے اور سیال کوٹیو میرے نبی نے جو اعلان کیتا جیڑا کائنات اندر کوئی مولوی نہیں کر سکدا رب دی قسم نے کوئی پیر نہیں جے کر سکدا حضرت پیر عبدالقادر جیلانی نہیں کر سکدے امام شافی نہیں کر سکدے آقا فرماندے نے مکے والیو آج منو ایک گالتے دسو نا حل وجدتمونی صادقا او کاذبا میں 40 سال تو ہڈے اندر گزارے نے دسو منو جھوٹا پایا جے کہ سچا پایا جے تے سارے یک آواز ہم دے نے ما جربنا کا الا صدقا ما جربنا کا الا صدقا اساں بڑے بڑے ویکھے نے اے عبداللہ دے بیٹے تیرے تو ود کے سچا ویکھیا ہی نہیں مکے والے کہہ رہے نے اساں بڑے بڑے ویکھے پر تیرے تو ود کے سچا ویکھیا ہی نہیں او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چاہ گیا جگان دے پیر کہہ رہے نے آقا فرماندے نے دسونا سارے مکے والے ہم دینے تو سچا ہے حضرات پتہ لگ گیا اللہ فرماندے نے میرا نبی سچا تے مکے والے بھی ہم دینے آمینہ دلال سچا اگلی گل تے بعد وچوں رہ گئی کہ ہویا کیے اور تھوڑا جا اگے چلو نا
اللہ دے نبی کو لو پوچھ لئیے سونیا تسی دسو تو اڈا اپنے بارے کی خیال ہے ایک میرے نبی دا غلام ہے جدا نام ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اے عبداللہ کاتب ہے وہی ہے جگان دے پیر بول دینے عبداللہ لکھی جاندہ ہے ایک دن میرے نبی نے ویکھے عبداللہ نہیں پیا لکھ دا آقا فرمام دینے عبداللہ کیوں نہیں لکھ دا اللہ دے نبی جی منو صحابہ نے منع کیتا ہے نبی پاک دی ہر گل نہ لکھیا کر آقا کدی خوشی اندر کدی غمی اندر آقا فرمان دینے عبداللہ گل سن یار آج تو بعد میں جیڑی گل لکھا تو جیڑی گل بولا تو لکھیا کر اللہ دے نبی جی جیڑی صحابہ نے گل کہی ہے آقا فرمان دینے ایک گل یاد رکھی میں جدوں بھی بولا میری زبان تے جھوٹ نہیں ہوندا میں جدوں بھی بولنا یا حق بولنا یا سچ بولنا آج میرے مصطفیٰ دی دعوت آج میرے پیغمبر دی زندگی آقا فرمان دینے میں جدوں بولنا سچ بولنا حق بولنا کدی جھوٹ بولو آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولیا یہ میرے پیغمبر کہہ رہے ہیں میں سچ بولنا عرشہ والا رب کہہ رہے ہیں میں سچ میرا پیغمبر سچا ہے مکے والے کہہ رہے ہیں میرے پیغمبر دی دعوت سچی ہے تے آؤ میرا دل کر دیا تو اڈی ملاقات او دینا کراواں جنہیں سب تو پہلا میرے نبی تے ایمان لے آندا پتا جے کون جناب ابو بکر کہہ دو نا رضی اللہ تعالی عنہ پتا جے کون ابو بکر نے میں اگلے دن پڑھ رہا سا حضرت سودروی رحمت اللہ علیہ دا رسالہ انہاں شان صدیق دی گل لکھی ہے پتا کون ابو بکر فرمان دے لیں اللہ دے نبی سجدے پہ آ جان کے کل قیامت نو ارے دے سامنے اللہ کہے گا ارفع راسک سب سونیا سر چکو سوال کرو آقا فرمان کے اللہ ساری دنیا کھڑی ہے حساب شروع کیتا جائے اللہ فرمان کے بندہ آگے کر کی دے تو حساب شروع کرا انج میرے آقا پیچھے ویکھن گے ابو بکر کھلوتے ہونگے بازلو پھڑ کے اگے کرن گے اللہ اے دے تو کر اللہ فرمان دے نے سونیا بندہ بھی ہو کیتا جیدہ میں حساب ہی نہیں لانا جیدہ میں حساب ہی نہیں لانا سونیا جیدیاں اسلام تے نے کیا جیدیاں مومنہ تے نے کیا اللہ اکبر اللہ توجہ فرمانا ابو بکر یار تو ہی 10 سیال کوٹیاں نو کہ نبی سچ بول دینے کیا نہیں بول دے رب دا قرآن سن لو ذرا آواز دیئے مولا فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر ایک قرآن دا پارا 15 جے انہو سورہ بنی اسرائیل بھی ہم دینے انہو سورت اسراء بھی ہم دینے جدو بھی ایک قرآن دا مقام پڑے آ جائے عرب ہم دے دے زینچ خیال ہم دے ایتے قرآن دا او مقام ہے جدو اللہ نے مصطفیٰ نو اسمانہ تے بولایا تے میں کیوں نہ تے بھی گل کر دیوا جگان دے پیر اسمانہ تے جا رہے ہم نے اس عیدہ ترجمہ بابا جی نے انج کیتا فرمام دینے عرض کی تی جبریل سونے نو آکے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی درتے توجہ میرے والد رہا سواری لی درتے اے براک آیا وگا پڑھن لئی غلام آ گیا ہے اور سارے نوریاں دا سردار ہے جگان دے پیر سواری تے تشریف فرمانے انہیں مہارا پھڑ لیانے تے اگے بابا جی بڑی پیاری گل کر فرمان دینے چاک ساچ پہنچے آقا پیارے
اب ویکھو ویکھ نبی دی شان کی ہے جا کے ساتھ پہنچے آقا پیارے کھڑے سن انتظاری چ نبی سارے تا نبیاں نو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے جگہ دے پیر اسمانہ تے گانے جیڑی گل میں سنانا چاہنا واقعہ میراج تے چل پھر کس لئے سنا دیاں گے آقا اسمانہ تے گانے تے مل کے بولو بلان والا کون ہے او بولو کون ہے کنے اسمانہ تے بلایا اللہ نے اسمانہ تے بلا لیا جنت ویکھیے جہنم ویکھیے انبیاء نو ملے نمازاں دا تحفہ ملیا تے گل سن لو میں جیڑی گل سنانی ہے جدوں میرے آقا واپس ہون لگے نے اچانک میرے آقا پریشان ہو جاندے نے جبریل آمدے سونیا کی گل ہے کیوں پریشان ہو گئے ہو آقا فرماندے نے جبریل اللہ نے اتنا بڑا معجزہ عطا فرمایا ہے رات دے کچھ حصے دے اندر جدوں میں جا کے واقعہ میراج سناواں گا جدوں میں جا کے گل سناواں گا کون ہے جڑا کہے گا محمد سچ بول رہا ہے کون ہے جڑا میریاں گواہیاں دے گا آسمانہ تو آواز آمدی ہے جبریل میرے پیغمبر نو کہہ دے پریشان نہیں ہونا جے میں رات دے کچھ حصے دے اندر ست آسمانہ دی سیر کروا سکنا سونیا میں تیریاں گواہیاں بھی دعا سکنا میں تیری عظمت اندر گواہیاں دعا سکنا اے میرے سونیا محبوبہ جے میں پتھراں دے کولو تیریاں گواہیاں دعا سکنا جے میں چند دو ٹکرے کر کے دکھا سکنا سونیا میں گواہیاں کیوں نہیں دیواں گا اللہ پھر بھی کون ہے جیڑا میرے تے ایمان لے آئے گا آج پنگی پنگ پیندہ چرز دا سوٹا لا کے امدہ دم دم مستقل اندر علی دا پہلا نمبر آمد انو دا سا پہلا نمبر کی دائے اللہ کون ہے جیڑا میرے تے ایمان لے آئے گا ایس کتاب دے اتارن والے رب دی قسم دے اللہ نے فیصلہ ہی کر دیتا ہے کہ نبی دے بعد کون ہے اسمانہ تو آواز ہم دیئے سونیا یو صدیقوں کا ابو بکر وَهُوَ صدیق سونیا سب تو پہلا تیرے تے او ایمان لے آئے گا جنہیں تیرا کلمہ پڑھیا ہے سونے ابو بکر ایمان لے آئے گا اللہ ابو بکر لے آئے گا ہاں ہاں ابو بکر لے آئے گا اور ایمان نہ دسو اللہ نے کیا دیتا ہے بولو اللہ دی گل سچی ہے کہ نہیں اب بولو گل سچی ہے کہ نہیں دن چڑھیا میرے آقا واپس آئے ابو جار مل پہ کہندہ اے محمد صلی اللہ علیہ وسلم کوئی نوی تازی گل سناؤ نا آقا واقعہ میراج سنا دیم دینے تے بڑا حیران ہو کے پتہ کی آندہ آندہ منو اے تے دسنا اگر میں 5-4 بندے لے کے کٹھے کر کے آواں ایک کوئی گل دوبارہ انجی سنائے گا سیال کوٹیو میرے محمد دی آنکھاں چاں سو آگے آقا چھم چھم رون لگ پہ آقا فرماندے نے ابو جال جنی وار مرضی آکے پوچھے گل اکو ہوئے گی کیونکہ آمینہ دے لال نے کدی چوڑ بولے آئی نہیں سونے نے کدی چوڑ بولے آئی نہیں پھر میں کیوں نہ کہاں دل نبی دے پیار کو لو راج دائی نہیں پھر کہہ دو سبحان اللہ دل نبی دے پیار کو لو راج دائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں اللہ اکبر اللہ واپس یہ بندے لے کے آیا اندھا گل دوبارہ سناؤ آقا نے گل سنا دیتی تے اپنے بندے نو اندھا گل اوہی ہے جڑی پہلا سنائی سو گل جو فرق نہیں فرق کی میں ہوندہ اللہ قسم اٹھا کے فرماندے نے وَالنَّجْمِ اِذَا هَوَا رب قسم اٹھا رہے ہیں وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ گل دوبارہ سناؤ
جگاں دے پیر نے گل سنا دیتی ہے اے گل سن دے تے آندا آؤ چلیے کدے بوے تے چلیے آندا جدا اے دا بوتا پیار ہے جڑا قدم قدم تے دیاں گوائیاں دیندا اے نے جا کے کنڈی کدی کھڑکائی ہے عمر موجود نے عثمان موجود نے حضرت علی موجود نے پر اے نے کنڈی ہو دی کھڑکائی جدا اللہ نے ناؤ پیش کیتا ہے ابو بکر دی جا کنڈی کھڑکم دے رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر باہر آئے نے توجہ میرے وال ذرا گل سمجھو ساڈا عقیدہ نوٹ کرو ایویں تے اسی اور امام نہیں بنایا امام اعظم اکو منے ہیں جنہوں رب نے امام اعظم بنایا ہوئے میرے آقا علیہ السلام کو لو نکلے ہیں ابو بکر دے بوئے تے گئے ہیں ابو بکر فرماندے نے ابو جال سویرے سویرے میرے بوئے تے کیویں آیا آندے ابو بکر ایک گل تے دسنا زمین تو لے کے آسمان دا کنہ وایا جناب ابو بکر فرماندے نے 500 سال دا کہنے لگا پہلے تو دوجے دا کہنے لگا 500 سال دا دوجے تو تیجے دا فرماندے نے 500 سال دا کہندہ اب 7 آسمان نے 3500 سال دا مسافر سفر ہے ابو بکر میں نو گلتے دا تو جو میرے وزر جے تو اڈا ایمان تازہ ہوئے تے سبحان اللہ کہہ دیا جے اندے نے ابو بکر میں نو یہ تے دا سنا 3500 سال دا سفر ہے اگر کوئی بندہ کہے میں رات کو جیسے ہو کے آیا ابو بکر ماننا ہے واہ ابو بکر میں تیرے ایمان تو صدقے جاواں واہ ابو بکر تیری محبت تو صدقے جاواں ابو بکر فرماندے نے جے تینو عام بندے نے کیا وہ دے تو ود کے جھوٹا کوئی نہیں جے آمنہ دے لال نے کیا محمد تو ود کے سچا کوئی نہیں جے سونے نبی نے کیا سونے تو ود کے اچھی بولو سونے تو ود کے سچا کوئی نہیں ابو بکر نے کیوں کیا والنجم اذا ہوا اللہ قسم اٹھا رہے ہیں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ فرمان دے لے میرا نبی جدوں بول دے اچھی بولو جدوں بول دے سچ بول دے مکے والے ہم دینے ما جربنا کا اللہ صدقہ تو سچا ہے اج ابو بکر بھی کہہ رہے نے میرا نبی سچا اگلی گل سن والی ہے ابو جال کے مدہ میں نو گل دی سمجھ نہیں آئی میں نو انج دا جواب دے تو میں تنو سوال کرنا تیر جڑا تو کلمہ پڑھیا کہ اندر رات دے کو جی سے جو کے آیا تے بابا جی سمسام رحمت اللہ علیہ نے کمال نقشہ کے جعفر محمدے نے نقشہ بابا جی نے کھچیا تے پڑھنے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ نے شعر فرمانا کرنا ابو بکر کے ابو جال تائیں واہ شاہ جی اللہ تو اڈی قبر تیر کوڑا رحمتہ فرمائے کیا چھڑو آمین ابو بکر کے ابو جال تائیں تو پرکھنایا دین ایمان میرا میرے نبی کدی جھوٹ نہیں بولیا ایہو مذہب ایہو اسلام میرا ابو بکر فرماتے ہیں میں گواہی دینا عاملان دا لال جو کہہ رہے ہیں سچ فرما رہے ہیں ایتھوں نکلے شرمندہ ہو کے ٹور گیا تے ابو بکر سوچی پہ گئے کہ اگے نبی پاک ہر مشورہ کر دینے آج ایڈی وڈی خبر آئی ہے سمانہ دی مینوں پتہ ہی نہیں صدقے جاوا ادھروں ابو بکر ٹوریا سمانہ تو جبریل ٹور پیا اسمانہ تو جبریل ٹور پیا ابو بکر گئے میرے مصطفیٰ دے سامنے پہنچے سلام عرض کی تھی آقا میں ایک گل کرنا چاہنا تے ویکھیا جگان دے پیر دیاں اکھاں ڈولیاں نے اکھاں دے اندر آنسو نے حضرت سودروی رحمت اللہ لکھ دے نے آقا فرمان دے نے چپ ہو جا تھوڑی دیر گزری پھر اجازت مانگ دے نے فرمایا چپ ہو جا تھوڑی دیر گزری پھر اجازت مانگ دے نے جگان دے پیر فرمان دے نے ابو بکر تیریاں کیویں سنا جیڑیاں تو سنانا ہے ساریاں گلہ میں نو جبریل سنا گیا ہے ساریاں گلہ میں نو جبریل دس گیا ہے سن آج تک ابو بکر سا میری گواہی دے کے آئے ہیں صداقت دی اللہ ہم نے تینو ابو بکر نہیں رحم دیتا بلکہ ابو بکر نو ابو بکر صدیق بنا دیتا ہے ابو بکر دا ایمان ہے سونا جدوں بول دا
بولو ذرا تے جے ناراض نہ ہوئے کہ اشارہ کر دیا تو میں کر دیا ہوں میں کر بھی دیا گا تو میرا کی کرنا نام ہے تھوڑا بھی ایمان ہے کہ نبی پاک جدوں بول دے نے سجا چکو ہاں جنہ دا ایمان ہے سجاد کھڑا کرو ہاں ذرا ماشاءاللہ چکو ہاں سجاد ذرا منہ بولو نبی پاک جدوں بول دے نے سارے نہیں بولے نبی پاک جدوں بول دے نے ایمان ہے اپنے منہ دے ہاتھ مارو ہاں ذرا اجے داڑیاں بنا دے ہو جے تو ہاں نبی دی بات نو سچیاں سمجھا ہوندا اینا والا نو کدی گٹرا چ نہ سٹان دے تسی جے تو ہاں نبی پاک دی بات نو سچیاں سمجھا ہوندا کدی پیسے کو نہ دے کے پیغمبر دی سنت نو ذلیل نہ کر دے میں رب دا واسطہ دے کے کہاں گا جے نبی نو سچا ماننا ہے تے چہرہ بھی انج دا بنا لا جویں آمینہ دے لال محمد نے بنایا کامیاب ہو جائے گا تینوں فرشتے قبر چاہے منکر کہنے من ربوں کا ما دینوں کا من نبیوں کا تے آسمان تو آواز آئے گی تو اندھورا چہرہ نہیں دس دا پیا کہ محمد دا غلام ہے اے آمینہ دے لال دا غلام ہے خدا را اپنے چہرے سٹ کر لو پکے مسلمان بن جاؤ سن لو ذرا ابو بکر دا ایمان ہے سونا جدو بول دے اچھی بولو سونا جدو بول دے سچ بول دے تے دل کر دے جاندیا جاندیا تو اڑی ملاقات ہو دنا کیوں نہ کراواں اور جنہیں 7 سال دا بچہ ہو کے نبی تے ایمان لے آندا سانو آندے نے علی نو نہیں ماندے ایس کتاب جو اتارنا دی قسم ہے جے اہل حدیث علی نو نہیں ماندا تے کائنات پھر ماندا ہی کوئی نہیں علی دی اسی علی دے وارث علی دے علم دے اسی وارثا جناب علی المرتضیٰ دی گل کیوں نہ کرا آقا نے بلایا علی جی سونیا فرمایا کہ خبر آئی ہے فلاں مقام دے کہ بی بی جا رہی ہے بخاری دی دی سے او دے کولے کہ جسوسی ادھر رکا ہے علی جا کے رکا لے گیا کہ صحابی نال لے جا علی میں تیرے ایمان تے صدقے جاواں نبی نے کیا روضہ خاک تے عورت ملے گی حضرت علی فرماندے نے اللہ دی قسم ہے نبی پاک دی زبان ایڈی سچی ہے جتے سونے نے کہا بی بی ملے گی اوتھے ہی ملی ہے نہ ایک قدم اگے سی نہ ایک قدم پیچھے سی حضرت علی ٹر پہ میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلام جناب علی المرتضیٰ گئے نے دے ایمان ویکھ علی دا کی ہے الذین یؤمنون بالغیب اے او لوگ نے جڑے غیب تے ایمان رکھن والے جناب علی المرتضیٰ دا ایمان ویکھ لے اے میرے پیارے علی تسی سیال کوٹیاں نو اج جواب تے دیو نا کہ نبی دی زبان دے بارے تواڈا کیویں دا ایمان ہے تواڈا ایمان کیے نا جناب علی المرتضیٰ فرماندے نے حاجی فیض الرحمان صاحب گل سن والی ہے بڑ صاحب تسی بھی توجہ فرمایا جے حضرت علی پہنچ گئے نے بی بی دے نال ملاقات ہو جاندی ہے جناب علی المرتضیٰ فرماندے نے اے بی بی تیرے کول ایک روکا کڈ کے مینوں دے دے ایمان ویکھ لا میری دعوت منہج ویل ہے بی بی انکار کر دیندی ہے آندی ہے میرے کو روکا کوئی نہیں حضرت علی فرماندے نے بی بی ٹائم ضائع نہ کر سفر بڑے لمبے نے رکا کٹ کے میری تلیت رکھ دے میں واپس جانا ہے اس کتاب دے اتر والے دی قسم بی بی انکار کری جم دیئے جناب علی اصرار کری جم دے نے حتیٰ کہ حضرت علی غصے نہ بول دے نے آندے تنو میری گل دی سمجھ نے رکا کٹ کے دے دے جدو علی اچھا بولے جاندے جاندے لوگ کی کھلو جم دے نے مجمع لگ جم دے کہ جناب گل کیے نا حضرت علی غصے نہ بولے لوگ جمع ہو گئے نے حضرت علی فرماندے نے بی بی رکا دے دے حتیٰ کہ حدیث پاک اندر موجود ہے بی بی قسم اٹھان لگ بندی ہے اندی اللہ دی قسم ہے میرے کو رکا کوئی نہیں والی میں تیرے ایمان تو صدقے جاوا علی تیرا کڈا مضبوط ایمان ہے میرے مصطفیٰ دی زبان دے بارے جدو بی بی نے قسم کھا دی ہے چاہی دا ایسی علی واپر ٹور جم دے پہلو علی فرماندے رے رکا دے دے جدو بی بی قسم کھان دی ہے تے مولا علی فرماندے نے اور تو قسم کھا لئیے تے علی دا جواب سن لے اگر تو میں نے رکا نہ دیتا میں نے تیری تلاشی بھی لینی پئی میں تیرے کو رکا لے کے جاواں گا ایک بندہ کولوں بولیا کہنے لگا جناب توڑا نام کی ہے کہنے لگے میرا نام علی بن ابی طالب ہے کہنے لگے بی بی قسم کھام دی ہے میرے کو رکا نہیں تسی آندوں میں تلاشی لینی ہے حضرت علی فرماندے نے چپ ہو جا غصے نہ فرماندے نے چپ ہو جا فرماندے نے سن لے اے بی بی چوڑ بول سک دیئے
आमिना दा लाल झूठ नहीं बोल सकदा, बीबी झूठी हो सकदी है, मुहम्मद झूठ नहीं बोल सकदा। हजरात जदों अली ने इन्नी गल कही है, बीबी दे कन्ना चली दा ईमान आया। अली दी आवाज सुन के कहंदी है जरा थोड़ा जा ध्यान पीछे करो। अंज अली ने चेहरा फेरिया, इन्हें वाला दी मीडिया च रुखा कढ़िया, रुखा कढ़ के अली दी तली ते रख दिए। हिंदी अली रुका ले जा ते नाल ए भी कह देंदी अली तू भी सच्चा है, तेनू कल्लन वाला मुहम्मद भी सच्चा है। अली दा ईमान है। सोना जदों बोलदा उच्ची बोलो जिन्हों रब ने जुबान दी है। अल्लाह जेड़ा अज ना बोले फिर सारी जिंदगी ना बोले। बोलो अली फरमांदे ने सोना जदों बोलदा, और बोलो जिन्ना दा ईमान सोना जदों बोलदा सच बोलदा। क्यों ना अली कहंदे? अल्लाह फरमांदे ने वल नजमे इज़ा हवा। अल्लाह कसम उठा रहे ने मेरा नबी मेरी मर्जी नाल बोलदा। पता ए लगा अली दा ईमान है। सोना जदों बोलदा हिजरत दा हुक्म आ गया। कुरान सुनावा जरा, तुहानू कुरान सुन लो जरा, आवाज आउंदी है। मौला फरमांदे ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुनो सुनो जरा, वइज़ यमकुरु बिकल्लज़ीना कफ़रू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका वयमकुरून वयमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। ए जिब्रील मेरे नबी नू कह दे काफरा तलवारां लैके तेरे मकाम दा मुआसरा कर रहा। सोने मक्का छड़ के मदीने चला जा। अल्लाह जाना किवें जाना? फरमाया सोने अल्लाह किवें जावा? जेड़े आए ने इन्हां दियां मानता मेरे घर पईयां ने। गल सुनो मेरे बाल। अल्लाह फरमांदे ने जे घर ना दो तेरे यार ने, एक नू इत्थे छड़ जा, एक नू नाल लै जा। अल्लाह खड़ना किनू है? फरमाया अबू बकर नू लै जा। अल्लाह छड़ना किनू है? फरमाया अली नू छड़ जा। अली नू छड़िया ते मेरे आका फरमांदे ने अली तू इत्थे ठहर, अमानता वापस करके कल आ जाई, फलां जगह ते मुलाकात होवेगी। सुन सुन मसलक अहले हदीस की है। हजरत अली फरमांदे ने जदों अल्लाह दे नबी टुर गए ते दिन चढ़िया, लोकी आके आंदे ने अली क्या रात नींद आ गई सी? गल दी कुछ समझ आई जे? अली रात नींद आ गई सी। फरमांदे ने की गल? कह लगे काफर तलवारां लैके खड़े, तवज्जो मेरे वाल जरा, काफर तलवारां लैके खड़े सन ते कतल दा डर सी, नींद आ गई सी। जनाबे अली फरमांदे ने मैनू अल्लाह दी कसम है इन्ना सुकून मां दी गोद विच नहीं मिलिया जिन्ना अज रात नबी दे बिस्तर ते मिलिया है, जिन्ना अज मुहम्मद दे बिस्तर ते मिलिया। फरमांदे ने अली काफर तलवारां लैके खड़े सन। फरमांदे सन मैं अपने आप नूं कह के सुता सा अली अज रब दी कसम है अली सौ जा, अज रात तेनू मौत भी नहीं आ सकदी। कह लगे मौत ते बरहक है। हजरत अली फरमांदे ने मैं तां कह के सुता सा जदों नबी पाक ने किया सी कल मुलाकात होएगी, मौत किवें आ सकती है? क्योंकि मुहम्मद ने कदी झूठ बोलिया ही नहीं। क्यों? वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा। आमिना दे लाल दी हर गल सच्ची है। बोलो सोने दी हर गल, बोलो यार सारे सोने दी हर गल। ये तो तू कहेगा अपने ने कोई बगाने की गल कर। अब तारक मुहार भी लिखे है ना, एक काफिला जा रहा, इन्हों को दिरमो दिनार मुक गए, पैसे मुक गए, इन्हें बाहर ऊट खिलार दिता। आंदे ने ऊट वेच दो, ऊट वेच दो। जेड़ा आंदा मुल थोड़ा लांदा, चलदे आ गए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ गए, आका आ गए। ते आंदे फरमाया ओए क्यों खलोते हो? कहने लगे जी पैसे मुक गए ने, दिनमो दिनार मुक गया ते आ ऊठ बेचना चाहने, किन्ने पैसे लेने जे? इन्ने पैसे। इधर मेरे वाल वेख, नबी ने मुहारा फड़िया, फरमाया इत्थे ही बवो पैसे आ जाते हैं। पैसे कोई इंज दा लियाओ ते सही, कोई बहाओ ते सही। केड़ा नकस तुसा नबी विच डिठा ते निस्बत नबीओ तोड़ी, निस्बत तोड़ मुहम्मद वल्लों क्यों गैरां दे नाल जोड़ी? कोई कमी ते दसो मेरे पैगंबर दे अंदर।
ثابت کرو کوئی کمی. فرمایا ٹھہر جو. آقا ٹر گئے تے جڑا انہاں دا سردار ہے نا بابا وڈیرا وہ ستا اٹھ پیا تے اٹھ کے ویندا اونٹ نظر نہیں پیا آندا. وہ پوچھدا اونٹ کتھے جے؟ انہاں کہا جی بابا جی مبارک ہوئے اونٹ وک گیا. اونٹ وک گیا. انہاں کہا کنے دا ویچے آجے؟ آندے نے عجیب ہی کسٹمر گاہک آیا جن نے منگے نے اونے دا ہی. ادھر پاک انگور لینے ہونا تو انہیں تول دیا تو پہنچی کھا جانے ہیں کہ کھلوتا کیوں میں. اللہ اکبر. تے بابا دو پہ کتے جے؟ آندے نے وہ لے کے چلا گیا. وہ اندھا پیسے آ جاندے نے کہندہ تاں ہی تے کہا گیا انہیں ملنے گے کیونکہ ان پیسے نہیں ہیں. انہیں پریشان ہو گئے. بابا دوجے نے پوچھ دا تو کیوں نہیں آواز دیتی؟ تے آندھا بابا جی اللہ دی قسم ہے او دا چہرہ یہ ڈا سونا بولن دی جرات ہی نہیں رہی. دوجے نو بابا پوچھ جا تو کیوں نہیں آواز دیتی؟ آمدہ ممیے دے نال داوا چہرہ یہ ڈا سونا والضحا واللیل اذا سجا. اللہ دی قسم ہے جے تیری کڑی کھلو جاوے آج میں تینوں نبی دی شان سنا جاوا. جے کڑی روک جائے تینوں نبی دی زبان سنا جاوا. تے انج کر دیا سارے پریشان ہو گئے. اس بابے دی بیوی بڑیری جی عورت ہے او خیمے جمدر بیٹھی ہے نا اے رون لگ پہ آواز امدی وے گل سنو کی گل ہے. کہنے کے گل ہے وے او بندہ آیا تے اٹھ لے کے چلا گیا. او دے ابو دے امنان دا نہیں پتا او دے دادے دے امنان دا نہیں پتا. مائی امدی وے چپ کرو جے او نہ آیا پیسے آندی میں ذمہ دارا پیسے آدھی میں ذمہ دارا. آکھ لگیا میں تو جام نہیں ہے. کہنے لگی اللہ دی قسم جام دی نہیں میں تے توڑے نال ہی کافلے دے وے چاہیاں. گل اے وے توڑا دے نال سودا تے ہو رہی ہے تے میری نظرہ او دے چہرے دا دیدار کر رہی سن. او دا چہرہ ویکھ رہی سن. ودائیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا. میں کہیں نہیں اللہ دی قسم نے ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکتا. اجے اینی گل حضرت انسائی نے سر تے کھجورا چکیاں نے فرمان دے نے اوے اونٹ تساں دیتا ہے سارے آن دے جسم جان آج ایسا دیتا ہے. فرمان لگیا پیسے لے لو. جدو پیسے لے لے تے انالی فرمان دے نے آ کھجورا آمینہ دے لال نے تحفہ دیتیاں نے. جدو نبی نے نبوت کا اعلان کیتا سب تو پہلا ایک قبیلہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. کیوں؟ غیر مائیت کی آندھی ہے ایڈے سونے چہرے والا جھوٹا. اچھی بولو آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولے. آؤ میں کل مقدی مقامہ میرے تے توڑے آقا جناب محمد اچھی کہا جو صلی اللہ علیہ وسلم نا آقا فرمان دے لیں سچ بولیا کرو کیونکہ سچ جو برکت ہے. ایک اللہ دے ولی نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ بازار چو گزر رہے سن تو ویکھا کہ بندہ کوٹھی پیا بناتا ہے. کہہ لگا کوٹھی کون بنا رہا ہے؟ جی فلاں بن فلاں بنا رہا. تو انہوں نے کہا اچھا وہ ملاقات کراؤ. ملاقات ہو گئی. کہنے لگے کوٹھی کاد نہیں بنا رہے ہیں امام صاحب رہن واسطے. تو مسکرا کے آندے نے دنیا دا فکر ہی کوئی آخرت دی کوٹھی بھی بنائی ہے کہ نہیں؟ کوئی آخرت دی کوٹھی بھی بنائی ہے؟ کہنے لگا آخرت دا پتہ نہیں. امام صاحب فرمان دے لیں کل نفس ذائقۃ الموت. موت آکے رانی ہے یہ 2 دن کی زندگی ہے. اتنا اچھل کے نہ چل راستہ آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل. کہنے لگا امام صاحب کی گل ہے میں نو آج تک اسے دسیا نہیں تسی دسو کی کرنا. کہندے نے انج کرو فلاں جگہ تے کہ مسجد دی جگہ پہ ہی ہے مسجد تو بنا دے کوٹھی رب بنائے گا. گل اتھے ہی ہے تو مسجد بنا دے تے اللہ بولو اٹھ لے پہ کوئی ایڈا سونا گھر بنا کے ہیں خدا دی قسم ایس گھر جاؤ روپیے تو لائے نا یہ تو تانوں ادو پتہ لگنا ہے جدو اللہ نے قیامت نو کہنا میرے گوانڈی کتھے نے میرے ہمسائے کتھے نے. صحابہ نے سونے رب دے گوانڈی. فرمایا ہاں. آقا کیڑے؟ فرمایا جڑے دنیا تے رب دے کرانا پیار کرنگے اللہ انہوں نے اپنا گوانڈ نصیب کر دے گا.
رب دے گوانڈیو کہہ دیو سبحان اللہ۔ امام مالک میں دینار فرماندے نے انج کر مسجد تو بنا دے کوٹھی اللہ بنا دے وے گا۔ تو پتہ کی اندہ امام صاحب گارنٹی کی اندہ بولو کی اندہ اور بولو کی تو ہے تو آنو حاجی فیض الرحمان صاحب کہن اتے بیبیاں دا حال بنانا ہے تو تسی کہہ سکتے ہو مینوں کی فائدہ ہوئے گا۔ صوفی عبداللہ صاحب مامو گا جنہ نے حدیث سنائی من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جیڑا مسجد بنائے گا رب دا کر جنت بنائے گا۔ ایک بابا 70 روپیے لے کے آیا، کنے بولو کنے تلال آندے نے سادے لوگ سن نا وہ تسی مٹی دی اٹا لاؤ جیڑا رب نے تانوں مال دینا ہے نا وہ دی ایک اٹ چاندی دی ایک سونے دی گارا کستوری دا گارا کستوری دا وہ بابے نے 70 روپیے دیتے آندہ لو 70 روپیے تے آج رات نا میں اپنے محل دا دروازہ ویکھنا چاہنا پہ کنے اودوں دے 70 آئی دا 70,000 تے بابا جی اندرے جا وہا دے گا میں کہڑی کولو گالے کیتی نبی دی دی سنائیے ٹور گیا بابا 5-6 دن گزرے نا پہلو بابا گیا نا تے صوفی صاحب 2 رکھتا پڑھ کے آندے نے انہوں میری عزت رکھ لمی ہے میری عزت رکھ لمی انہوں بھالا بوا وہا 3-4 دن گزرے اینے پیسے لے کے آ گیا آندہ لو جی باقی بھی مسجد بنا لو بابا جی آندے نے دروازہ ویکھیا ہی آندہ دروازے بھی گل کر دیو انہیں اندروں سارا ہی وہا دیتا ہے انہیں سارا ہی وہا دیتا ہے آندہ امام صاحب گارنٹی کی ہے امام صاحب فرماندے گارنٹی ہے وے پوری کائنات جھوٹ بول سکتی ہے آمینہ دا لال جھوٹ بولو بولو آمینہ دا لال جھوٹ جیڑا جی صاحب ٹائم دیتا ہو تو موک گیا تو 31 منٹ ہو گئے 4 منٹ میں تو اٹھ کو صرف لانے نے سن لو ذرا امام صاحب فرماندے نے ساری کائنات جھوٹ بول سکتی ہے بولو آمینہ دا لال جھوٹ نہیں بول سکتا کہہ لگے جی وجہ فرماندے نے اللہ دے نبی نے فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جیڑا اللہ دا کار بنائے گا اللہ دا کار اور اگلی گال سنو نبی پاک دے الفاظ ہے تو مسجد بڑی بڑی نا فرمایا کچھ چڑیا دے آلے جنہ کار بنائے گا تاوی اللہ دا کار جنت بنائے گا وہ چڑیا دا آلنا نہ تو بندہ جان دے سکتا بولو نہ بندہ نفل پڑھ سکتا ہے مثال دیتی ہے امام صاحب کو دیس ہو کے نا انہیں قلم دو ہاتھ مکایا کہنا جی ذرا میں نے ایک باری لکھ کے دے دو امام صاحب نے دیس لے دی تھی من بنا للہ مسجد لے کے نا کہنے کہ اللہ کاغذ ایک ہی کرنا ہی اندر سر چٹا ہو گیا پتہ نہیں مسجد بنانی نصیب ہونی ہے کہ نہیں تے جب مر گیا نا تیرے رب نے جاندہ پوچھنا ہے 10 کی کر کے آیا میں کاغذ اگے کرانگا ہو سکتا اللہ مسکرا ہی پوے ہے اللہ دا غصہ ہی ٹھنڈا ہو جائے امام صاحب کہا لگے تیری محبت تو صدقے جاوا کہنا میں اپنے بچیاں نو دیا گا اگر مسجد بناندہ میں فوت ہو گیا اس کاغذ میں میرے کفن رکھ دیا جائے مسجد بناندہ قدرتی رب دی مرضی فوت ہو گیا ہے امام مالک بن دینار فرماندے لیں میں مسجد نبوی دے میراب چو بیٹھا اللہ تو انہوں بھی لے جائے نہ کیا جائے کہ لے نہ جائے نہ امینہ کیا جائے کہ قبول نہ ہو جائے خدا دی قسمیں جیڑا مسجد نبوی دے اندر یا بیت اللہ جو بے کے نمازہ پڑھن دا مزہ وہ سواد ہی وکر ہے میں پچھلے مہینہ 13 تاریخ واپس آیا اللہ دی قسم ہوتے ٹور جو انج لگدا جی میں دنیا تے کلے آیا پیچھے ہے ہی کوئی نہیں میں سوچ نہ سا کہ نبی پاک بیت اللہ چھڑ دیا کہ اور ہوندے سن اوتھے جا کے پتہ لگا دیکھ کے دے دیتا اے مسجد بنان لگ پیا مسجد بناندیا فوت ہو گیا بچیاں نے کفن چ کاغذ رکھ دیتا جس نے کاغذ رکھ دیا چلا گیا امام صاحب فرماندے نے میں مسجد نبوی دے میراب چ بیٹھا مینوں انج محسوس ہوندا ہے جویں باہر ہنیری چل رہی ہے ہوا چل رہی ہے کہندے نے میں باہر آ کے دروازے تے بیٹھنا ایک کاغذ میری جھولی چ آیا تے میں کھولنا تے حیران ہو جانا وا اے تے او کاغذ ہے جدے تے میں حدیث لے کے دیتی ہے اوہی حدیث لکھی ہے تے میں دوجا پاسا پرتا کے وینا پیچھے بڑی پیاری لکھائی نہ لکھے اے مالک بن دینار اسا اپنے نبی دی گل پوری کر دیتی ہے ایڈا سونا انہیں میرا گھر نہیں بنایا جیڈا سونا میں جنت محل دے دیتا ہے
کیوں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا. سونا جدو بولدا انہیں بنایا فرمایا انہیں ساڈا گھر بنایا اساں یہ بنایا تے کی خیال جے تانوں اتلا ہار بنانا پائے گا تیار ہو ویکھ لیا جے تیار ہو نا مینوں اللہ دی قسم کیا نہیں کسی نے لیکن میرا دل کردا پتہ نہیں دوبارہ اتنے مسیتیاں آਉਣ ਦਾ موقع ملے کہ نہ ملے تے اتنے حال بن جائے اندر 2 AC لگ جان اتنے اندر ٹھنڈا ہو جائے اتنے تواڈے جنت محل ٹھنڈے ہو جان اللہ حوراں نوں کہے آ جنتی جے میرا یار جے انہیں میرا گھر بنایا یہ گھر تسی بنا دیو. اس واسطے سارے ساتھی جی میں تھلے گھر سونا بنایا جے نا انج اتلا حال بھی بنا دیو. تے یاد رکھیا جے نبی پاک نے فرمایا سی ابو بکر تو ایک ایسا کام کیتا ہے جیڑا تینوں قیامت تک ثواب ملنا. سونا کی فرمایا سب تو پہلا تو کلمہ پڑھیا جنہیں لوگ کلمہ پڑھ دے رہیں گے تینوں ثواب برابر دا ملتا رہے گا. نبی پاک نے چندے دا اعلان کیتا حضرت عمر سر تے پگ لے کے آئے پڑی پنڈ مار رکھ کے نا تے انہاں گلیاں جو ویکھن لگ پے جدوں بابے صدیق نے ہونا ہے میرے نبی دے اکھاں جانسو آ گئے اج ویکھنا چاہندا عمر ابو بکر تو اگے ودنا چاہندا ہے. آقا فرماندے عمر کی گل ہے سونے ہر جگہ تے ابو بکر وج جاندا ہے ہر جگہ تے ابو بکر وج جاندا ہے اج ود کے وہائے میرے آقا فرماندے نے جنوں رب ودائے انہوں کون پیچھے کر سکدا. اینا مال ابو بکر صدیق آئے نکا جا رومال پھڑیا نہیں کر کے لے آ کے نبی پاک دے ہاتھ تے رکھ دیتا اکھا جانسو آگے میرے مصطفیٰ دے. آقا فرماندے نے عمر کی لے ہیں سونے ادھا چھاڑا ہے تے ادھا بولو ادھا چھاڑا ہے تے ادھا پھر تیجی بار پوچھا فرمایا کی لے ہیں سونے ادھا چھاڑا ہے ادھا لے آیا وا تے ابو بکر تو فرماندے نے سونے تو لے ہوندا کہ چھڈن دا تے کیا ہی نہیں چھڈن دا کیا ہی نہیں. سونے میں تے جھاڑو پھڑ لیا گھر جا کے ذرا رومال دی گنڈ دے کھولو اللہ دی قسم سونے کہ کنڈا کٹ رہی سوئی سی وہ بھی میں سامان تے رکھ کے نبی دے اشاریاں تے قربان کر دیتی ہے. جدو اعلان کرنا سب تو پہلا ابو بکر نے ہتھ کھڑا کرنا عثمان نے کرنا عمر نے کرنا اے کام میں کراں گا اے میں کراں گا تے انشاءاللہ آج ہتھ کھڑا کرو جڑا کہندا لوئی سب تو پہلو میں اوتے کام شروع کراں گا. ماشاءاللہ ہتھ کھڑا کرو میں زیارت کراؤں دی ماشاءاللہ او دیکھو ماشاءاللہ 1 2 3 ماشاءاللہ 4 5 اللہ دے فضل و کرم دے نال یہ یاد رکھو تواڈے تعاون دے نال سلسلہ جاری ہو ساری ہے. میں جتھے بھی جمعہ پڑھانا میری خواہش ہوندی ہے کہ کچھ نہ کچھ اللہ دے گھر دا کام ہو جائے. اس واسطے بڑھ چڑھ کے تعاون کریا کرو بڑھ چڑھ کے اللہ دے گھر بنایا کرو. اللہ میری تواڈی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.